نبی سیدی گھر والی اے اتنا سفر کر کے بارگاہ مصطفیٰ میں جائے حضور کو ملن دی خاطر تو سمجھے تھے بیٹے مولی صاحب دا تھا نام سن دے آتے جو بڑی سورے تا سب سور سنائی نہیں سی تمہارے ذوق بن سی تو میرا بھی بن کو سی ذوق اتنا سفر کر کے آئے حضور دی بارگاہ میں مکے کو لا کے مکے کو لا کے مدینے تک 350 کلومیٹر دا فاصلہ یہ پہاڑی علاقہ سوکتا تکلیفاں مسلمانوں سفر دیاں برداشت کریں دا جدا آئے مدینے طیبہ میں نبی سیدہ شہر کا نام دے ذرا سبحان اللہ میں تورے ذوق تے پڑھدا پیا نیک نصیب انہاں دے یارو تے جنہاں ڈٹھڑا شہر مدینہ چم چم روضے پاک دی جالی کو پہ عاشق تھار نسینہ دے سجدے میاں پاک حرم وچ تے پے لٹ نور خزینہ ای سکھدے دی آج پوجا مولا بن دیکھا شہر مدینہ ارد پیا کرے نام مدینے طیبہ جمع آئے نبی سید مسجد نبی شریف میں تشریف فرما گئے صحابہ کو نبی بعد میں سنے دے یہ سدھا کملی والے دے حجر مبارک جائے کملی والے دا بستر مبارک بچھا پیا بی بی ام حبیبہ اے ابو سفیان دی بیٹی لگت جگر نور نظارے بھی آئی آخر کیونکہ جگر دا ٹکڑا جو آئی جڑائی بی بی ڈٹھے اپنے بابے کو خوش تھی گئی ہے عرصے درات باپ کنڈا بابا جو لگ آئے نبی سونے دے بستر پہ پہن لگے گا عذاب مصطفیٰ دی بھی دی وائے سجرہ سید قبلہ سید زین العابدین سید اے نبی دادب کے بارے نہیں آدھے اے قاری بشیر نہیں آدھا کوئی اللہ نہیں آدھا اے مدینے والے دا خود فرمانے جو انبیاء مند ادب کی میں کریں دے امام الانبیاء دی تعظیم کی میں کریں دی مسلمانوں میرے گھر والے میں پجان دے میرے دوست میں پجان دے کتنا خبر احترام کریں دے حسن قبلہ شاہ صاحب دے آنی کمانی خبر کتنا احترام کریں دے حسن بھائی جنہ سر دے کھلا محمد عربی دا چہرہ لٹھے اللہ دی قسم دے ہے باری لٹھے امس کے اتھائی میں پردہ بیوٹ مدید مدنی امہی دلائیے اوٹی مدید توڑی زبان بھی سونی تھی وہ دے پڑو جا باقی گانی تیار کی دیوتے دے پر نبی دا سہرہ پر